کہندا دھرتی لہو نال رنگن والیو، پنجاب دا مندا منگن والیو، تسیں دتا دکھ کساناں نوں، میرے سوہنے شیر جواناں نوں۔ بھاویں لہندے ہاں یا چڑھدے ہاں، اسیں اک دوجے لئی کھڑدے ہاں۔ اسیں ہتھ ہتھاں وچ پاواں گے، سارے اک مک ہو وکھاواں گے۔ تہاڈے نک نکیلاں پاواں گے، نالے باندراں وانگ نچاواں گے۔ اپنے سبھے حق منواواں گے، اسیں دلی تکراں جاواں گے، اسیں دلی تکراں جاواں گے۔ سو ایہہ لائناں لکھیاں ہوئیاں سیگیاں ساڈے بہت ہی پیارے دوست، بہت گھینٹ بندہ، لکھاری آ پنجابی نذیر عباس ہوراں نے۔ سو چڑھدے پنجاب دے جیہڑے کسان آ، اوہناں دی سپورٹ دے وچ، اوہناں دے حق دے وچ۔ سو لہندے لو، پوری سپورٹ آ تہانوں چڑھدے والیو، تے رب سوہنا تہانوں سفل کرے تے سفل ہو کے اپنے گھراں نوں مڑیو۔ تے اسیں وی کساناں دے پت آں، پنجابی ہون کر کے ساڈا تہاڈے نال رشتہ آ، اک مٹی دا، اک دھرتی دا۔ سو ساڈا پورا مان، سلوٹ، سب کجھ تہاڈے نال اے۔ تے جیوندے وسدے رہو، اللہ پاک تہانوں سفل کرے۔ تے باقی پنجابیاں اگے دعا کہ ویراں واسطے دعا کرو، ٹھنڈ چ بیٹھے آ، دھرنے تے بیٹھے آ، اللہ پاک اوہناں نوں سفل کرے۔